تے تسی اپنی زندگیاں واسطے تے اپنے بچیاں واسطے تے یہی تو قرآن نے فرمایا قل یہی تو اس واسطے تے نہ سورہ توبہ کڈی قل ان کان آباؤکم وابناؤکم، اگر تمہارے ماں باپ تمہارے دھیاں پتر ابناؤکم اگے قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم، اور تمہارے بھائی اگے وازواجکم تہاڑیاں زنانیاں بیویاں اگے اور وعشیرتکم اور تہاڑے رشتہ دار واموال ایک طرف تمہا او مال جڑا تسی کماندے ہو اگے اور تجارت جدے تسی مندے دا ہر ویلے ڈردے رہندے ہو تجارت تخشون کسادہا کہ او تجارت جدے تسی او دے مندے ہون دا ہر ویلے ڈردے رہندے ہو بھائی کدھر ریٹ ہائی نہ ہو جائے اے میرا کتنے انج نہ ہو جائے میرا پلازا میری دکانہ میرا جناب فلانی مارکیٹ میری فلانی مارکیٹ میرے اے جناب 10-20 دکانہ اے ساریاں و تجارت و مساکنوں تردونہا، اور او تواڈے گھر جنہاں نو تسی پسند کردے ہو بڑے بڑیاں کوٹیاں بڑے بڑے محلات جس لیٹریناں تے بھی تسی 50-50 لاکھ روپے جنہاں تے لایا ہوا کہ وہ لیٹرین خراب نہ ہو جائے کیوں جی تے لوگاں نو روٹی بھی کھان دی نہ ملے. اے تا قیامت نو حضور دے سامنے جدوں پیشی ہونی نا مسلماناں دی حضور دے گھر مہینہ مہینہ آگ نہیں نہ جلی حضور دے گھر مہینہ مہینہ آگ نہیں جلی. حضور نے ساری زندگی رج کے پورے خاندان نے روٹی نہیں کھائی ما شبع آل محمد سارے خاندان نے کدی حضور دے خاندان نے رج کے روٹی نہیں کھاتی. ام المومنین کی فرماندیاں ہاں جی حضور دے گھر واسطے صحابہ نے ادو کیسر و کسرا کو پتھر منگائے وہی کھجوراں کٹ کے تے حضور دا گھر بنیا اور کھجور دی چھت حضور دے گھر ہوتے موجود کھجور دے پتیاں دی چھت. تے عدی بن حاتم کہندے ہیں رسول اللہ جب میں گھر لے آئے کلمہ پڑھن آئے تے حضور انہاں نو مسجد جو گھر لے آئے تے عدی بن حاتم کہندے ہیں رسول اللہ نے میرے واسطے ایک گدا بچھایا جہدے وچ کھجور دی چھال بھری ہوئی سی کھجور دے پتے بھرے ہوئے سن اودے روئی کوئی نہیں سی کیوں جی اودے رسول اللہ نے گدا رکھیا فرمایا عدی تسی بیٹھو. عدی بن حاتم کیا حضور تسی بیٹھو کہندے عدی بن حاتم کہندے حضور زمین تے بیٹھ گیا میں نے فرمایا تو بیٹھ. عدی بن حاتم کہندے میں اس کھجور دے گدے ہوتے میں بیٹھ گیا تے رسول اللہ دا جسم مبارک کیوں جیسی کیوں جی. انس بن مالک کہتے ہیں ما مسست خزن ولا حریرن ولا شیئن کان الینا من کف رسول اللہ. فرمایا میں 10 سال رسول اللہ دی خدمت کی تھی جدوں ہی میں حضور دے ہتھاں نال اپنا ہاتھ ملایا نہ میں کہ جے ریشم نرم ویکھیا نہ کائنات دی کوئی اور شے نرم ویکھی جڑی رسول اللہ دے ہتھاں نال نرم ہوے جناب. اے جا نرم جسم آپ دا جسم مبارک تے رسول اللہ آرام کے دیتے فرما رہے ہیں کھجور دے وہ پتے وچ پے ہوئے رسول اللہ دے ہوتے آرام فرما دے تے او عدی بن حاتم واسطے اور دوسرا گدا بھی کوئی نہیں سی حضور اب فرما دے میں دے تے بیٹھ جانا تو دے تے بیٹھ جا. اے تے ایسا بہت ساریاں گلاں میں کدی بھی بیان نہیں کیتیاں اس قوم دے سامنے بیان کرے جڑے انگوٹھے چومن تو بیزار ہوئے جڑے صلاۃ و سلام پڑھن تو بیزار ہوئے جڑا نمازاں مسیتی نہ پڑھتے ہون جڑے زکاتاں نہ دے دے ہون جڑے گھراں وچ قبلہ داڑھی راتی ویکھدے ہون جنہاں نو شرم و حیا نہ دی جنہاں دے اندر میں لکھاں گلاں حضور دیاں کدی نہیں لوگاں دے سامنے بیان کیتیاں اس واسطے کدی نہیں بیان کیتیاں انہاں نو سمجھ ہی کوئی نہیں اسی گل کس سطح تے جا کے کرتے ہیں اے مڑ کے پھر ان جمائی لے رہے ہوندے یا کوئی گھڑی وال ویکھ رہا ہوندا ہاں جی اے جڑیاں میں گلاں کرنا ہے تے پتھر بھی جڑا تے انج کمن لگ پون کہ یار اے حضور دیاں شاناں کیوں جی. رسول اللہ آرام فرما سن نے ایک سفر جہاد تے ایک درخت آیا تے اینج اپنی جڑاں گھسیٹدے آیا رسول اللہ تے اینج جھکیا تے جھک کے پھر واپس چلا گیا. جب حضور بیدار ہوئے تے صحابہ کیا حضور او فلانا درخت آیا سی چل کے جڑاں سمیت چل کے آیا تو آڑے تے جھکیا پھر واپس چلا گیا. حضور نے فرمایا یہ درخت وہ ہے جس نے آج اللہ سے اجازت طلب کی یا اللہ تیرا حبیب آج اس علاقے جو گزریا پھر پتہ نہیں دوبارہ حضور ادھر گزرن نہ گزرن آج میں نو پیر دے دے میں تیرے نبی نو سلام کر کے تے آواں گا. اتنے سلام پڑھن دا ٹائم ہی کوئی نہیں مسلمان ہے. 4 مسیتاں تو باہر 4 صلاۃ و سلام مصطفیٰ جان رحمت پڑھن والے کوئی چند بڈھے کوئی چند بچے کھڑے ہوندے مولانا زور لا رہے ہوندے باقی جڑے پیسے والے کیونکہ انہوں نے تو دکان جو کھولنی جو دکان عام ہے حضور پر سلام پڑھنے کا کیا مطلب ہے اتنے تے گاہکاں آنا ہے اتنے سلام پڑھنے اس کو پتہ ہی نہیں ہے. اور درخت ایک تو ہے نا رب چاہے درخت چل پوے ایک ہے درخت آرزو کرے یا اللہ رب تے رب ہے نا ایک ہے درخت بھی اگر حضور دی عزت واسطے رب کو منگے یا اللہ پیر دے دے آج
اج پیر دے دے میں تیرے نبی نو سلام کرنا ہے. رب نو یہ ادا بھی اس درخت دی پسند ہے. رب اس نو درخت نو کہے جا چل کے چلا جا میرے نبی نو سلام کر کے.